اینو روکے ہو بھائی مینوں ہی نہ لے کے اڑ جائے. اللہ تو برکت دے. بیٹھ جاؤ بیٹھ کے سن. جزاک اللہ. اللہ تعالیٰ تو برکت دے. بیٹھ جاؤ بیٹھ کے سنو. پھر صحابہ کھانا کھا رہے نے تے برتن دے وچ بوٹی ہے. سارے ایک دوسرے دے سامنے کر رہے. سارے ایک دوسرے سے. جزاک اللہ. اللہ ہدایت دے سانو سارے. کھانا کھاندیاں سارے صحابہ نے سیر ہو کے کھانا کھا لیا. گل سنو. سارے صحابہ نے کھانا کھا لیا تے بوٹی اجے وچ پئی. سارے کھڑے ہو گئے بھی بوٹی کنے کھانی ہے. تے ایک بندہ گل سنو ایلی ایلی کرنا بڑا سوکھا ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ دی سیرت تے بھی غور کرو. ایک صحابی کہنے لگا جناب علی تسی امیر المومنین جے, تسی حضور دے داماد جے, تسی کھا لو. فرماندے نے میں حضور دا داماد ہاں تے کی مطلب ہے تہاڈا ساریاں دا حق کھا جا. ایتھے تے جڑا سکی دھی دا کھادی بیٹھا ہے نا وہ بھی کہندا ہم علی والے ہیں. جڑا سکی بھین دے 2 مرلیاں تے قبضہ کر کے بیٹھا ہے وہ بھی کہندا ہم علی والے ہیں. تے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کھانے دے اندر بوٹی دے ایک ٹکڑے دے اندر کسے دا حق کھان واسطے تیار نہیں ہے. اس قدر جذبہ ہے سارے دل اندر. بوٹی چکی جننے لوگ نے انہیں حصے بنائے, انہیں ٹکڑے کیتے, تقسیم کر دیتی ہے. وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. حضرات محترم احسار کرنے والے بن. اب میں بلا تاخیر آپ کے دلوں کی دھڑکن مقرر شان خطیب ہر دل عزیز فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی آپ صاحبال ان کو دعوت خطاب دیتا ہوں, اور تمام دوست و احباب سے میری التماس ہے, گزارش ہے کہ وہ آگے تشریف لے آئیں. ٹھیک ہے موسم سخت ہے, گرمی کی شدت ہے, لیکن دین کے کاموں میں یہ چیزیں آڑے نہیں آتی, تو اس لیے فضیلت الشیخ کے قریب آ جائیں. تو اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں محترم جناب قاری محمد الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ساڈے وچ کیڑا اے کمال رکھیا, ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا, اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا. ساڈے وچ کیڑا اے
کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا سارے عہدیدارے اُتے انج رکھیے سارے عہدیدارے اُتے انج رکھیے جویں نبی پاک دے بلال رکھیا جویں نبی پاک دے بلال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا جیڑا سب کچھ او دے دین اتوں وار دیندا اے جیڑا سب کچھ او دے دین اتوں وار دیندا اے انہوں رب کدے نہیں کنگال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا نبی ولی رب کولوں منگ دے رہے نبی ولی رب کولوں منگ دے رہے غیر اگے کدے نہیں سوال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا روندے رہے امت لئی رب اگیوں روندے رہے امت لئی رب اگیوں کنا ساڈا سونے نے خیال رکھیا روندے رہے امت لئی رب اگیوں کنا ساڈا آقا نے خیال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا اے ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت اس مسجد دے امام و خطیب اور محب العلماء محترم بھائی محمد وقاص صاحب انہاں دے والد محترم جتنے احباب نے اج دے اس پروگرام واسطے محنت کوشش کاوش کیتی ہے اللہ تعالیٰ تمام دی محنت محبت نو اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما لے محترم میاں کامران صاحب بڑی محبت دا اظہار کرتے ہیں اللہ انہوں نے بھی صحت والی زندگی دے حضرات ذی وقار اللہ تعالیٰ دی بے شمار اور لا تعداد صفات دے وچوں ایک صفت اللہ دی یہ بھی ہے کہ اللہ تعالیٰ مسکراندے نے اللہ تعالیٰ تبسم فرماندے نے جویں اسی کہہ کے لا کے اچھی اچھی آوازاں نال ہسنے ہیں نا اللہ تعالیٰ انج نہیں مسکراندے اللہ تعالیٰ انج مسکراندے نے جویں اللہ دی شان دے لائق ہے اللہ تعالیٰ خود مسکراندے بھی نے اور مسکران والے عمل نو پسند بھی کردے
یہی وجہ ہے کہ حدیث پاک اندر آندا ہے ایک مسلمان دوسرے مسلمان نو خندہ پشانی نال مسکرا کے سینے لا لے، اللہ ان دے مسکران دے بدلے انہوں صدقے دا ثواب عطا کر دے۔ اللہ خود بھی مسکراندے نے اور مسکران والے عمل نو پسند بھی کر دے۔ اللہ تعالیٰ کدوں مسکراندے نے؟ اللہ اپنے پیاریاں اپنے محبوب لوگاں نو ویکھ کے مسکراندے نے۔ اور یاد رکھو جیڑے خوش نصیب انسان نو ویکھ کے اللہ تعالیٰ ایک مرتبہ مسکرا دین، اللہ ان دی زندگی دے سابقہ سارے گناہ معاف کر دیں دے۔ اگلے الفاظ نے کہ جنوں ویکھ کے اللہ تعالیٰ مسکرا دین، اللہ ان دے تے جہنم دی آگ نو حرام کر دیں دے۔ جنوں اللہ ویکھ کے مسکرا دے، اللہ تعالیٰ ان دے تے جنت نو واجب فرما دیں دے۔ ہن یہ باتاں سنن دے بعد تہاڈے دل وچ بھی خواہش پیدا ہوندی اور میرے دل وچ بھی کہ کاش اسی بھی ایسے خوش نصیب لوگاں شامل ہو جائیے جنہاں نو اللہ تعالیٰ ویکھ کے مسکراندے نے، اللہ تعالیٰ جنہاں نو ویکھ کے تبسم فرماندے نے۔ اگر تسی چاہندے ہو نا فیصلہ بادیو کہ اللہ تعالیٰ تانوں ویکھ کے مسکرائے، پھر آج دی میری گفتگو نو انتہائی توجہ نال سماعت فرماؤ۔ میں عرض کرنا چاہنا اعمال ایسے کہ اللہ مسکرائے، انج دے عمل تواڈے سامنے بیان کرانگا، اگر تسی وہ کرن لگ جاؤ گے تو اللہ تانوں ویکھ کے مسکران لگ جان، اللہ تانوں ویکھ کے تبسم فرمان گے۔ آؤ ذرا توجہ فرماؤ، دنیا دا یہ دستور ہے بندہ انہوں ویکھ کے مسکراندا ہے جن دے نال بندے نوں محبت ہوندی، جن دے نال بندے نوں پیار ہوندا ہے نا، انہوں ویکھ کے بندے دے چہرے تے رونق آ جاندی۔ یہی اللہ تعالیٰ دا بھی دستور ہے، اللہ بھی انہاں نوں ویکھ کے مسکراندے نے جنہاں نال اللہ تعالیٰ محبت کردے نے۔ پتہ لگیا اگر اللہ دی محبت حاصل کرنی ہے، چاہندی ہو کہ اللہ تعالیٰ تنوں ویکھ کے مسکرائے، پھر سب تو پہلے اللہ دا پیار حاصل کرنا پینا ہے۔ وہ کیویں لبے گا؟ او دا شارٹ کٹ فارمولا اللہ تعالیٰ نے اس آیت کریمہ چ بیان کیتا ہے جڑی میں آغاز تلاوت کی تھی۔ آؤ ہن ذرا غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رحیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے قل ان کنتم تحبون اللہ، فرمایا سونیا اعلان کر دیو، بیان کرو نا انہاں لوگانوں، ان کنتم تحبون اللہ، جڑے لوگ چاہندے نے ساڈا اللہ ساڈے تے راضی ہو جائے، جڑے لوگ چاہندے نے اسی اللہ دے محبوب بندے بن جائیے، جنہاں لوگاں دی یہ خواہش ہے کہ ساڈا اللہ ساڈے نال محبت کرن لگ جائے، انہاں لوگاں نوں کہہ دیو فتبعونی، تہاڈی اتباع کریا کرن۔ اتباع دا معنی پتہ ہے کیے؟ ایک لفظ اطاعت ہے، ایک لفظ اتباع ہے۔ اطاعت دا معنی کہنا مننا، آکھے لگنا۔ اللہ فرماتے نے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ۔ مولا کریم فرماتے نے میرا پیغمبر جو دے دے او لے لیا کرو، تے جتھوں میرا نبی روک دے وے اتھوں رک جایا کرو، یعنی نبی پاک دا کہنا منیا کرو۔ جس باپ دا اللہ دے رسول حکم دین
ਉਹਨੂੰ ਮੰਨਣਾ ਏ, ਜਿੱਥੋਂ ਮਨਾ ਕਰ ਦੇਣ ਉੱਥੋਂ ਬਾਜ਼ ਆ ਜਾਣਾ ਏ। ਇਹ ਹੈ ਇਤਾਅਤ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम। इत्तिबा दा मानी कीए अल्लाह फरमाते ने फत्तबिऊनी, मेरे पैगंबर दी इत्तिबा करया करो। अल्लाहु अकबर। इत्तिबा दा मानी है पैरवी करना, इत्तिबा दा मानी तरीका इख्तियार करना, मनहज नू अपनाना, सुन्नत नाल प्यार करना। अल्लाहु अकबर। नबी पाक अलैहिस्सलाम दी इत्तिबा यानी नमाज़ों च पढ़ना जिवें अल्लाह दे रसूल ने पढ़ी है। हज उमरा उस अंदाज नल करना जिस तरह नबी पाक अलैहिस्सलाम ने कीता है। अल्लाह सोने अगर असी सोने महबूब पैगंबर दी इत्तिबा करन लग जाइए फिर सानू की मिलेगा। अल्लाह फरमाते ने युहिब्बुकुमुल्लाह, मेरे बंदे अगर तू मेरे नबी दी इत्तिबा करेगा तो मैं रब तेरे नाल प्यार करन लग जावांगा। अल्लाह तेरे नाल मुहब्बत करन लग जाणगे। ते फैसला बादिया जानना है जदों अल्लाह ताला तुहाडे नाल प्यार करनगे फिर की होएगा। अल्लाह फरमाते ने वा यागफिर लकुम ज़ुनूबकुम, अल्लाह तुहाडे साबका सारे गुनाहां ते रहमत दे कलम फेर छड्डेगा। अल्लाह ताला तुहाड़ियां खतावां नू माफ़ कर छड्डणगे, रहमत दे नाल दरगुजर फरमा देणगे। करना की है अल्लाह दे रसूल दी इत्तिबा करनी है, नबी पाक दी पैरवी करनी है। जिन्ने जिन्ने अल्लाह नू मनाना है सोने दियां कर लो गुलामियां। जिन्ने जिन्ने अल्लाह नू मनाना है आका दियां कर लो गुलामियां। जन्नतां च घर जिन्ने पाना है सोने दियां कर लो गुलामियां। बई आका दियां कर लो गुलामियां। नबियां दे सोने सुल्तान दा पल्ला फड़ हदीस ते कुरान दा, पल्ला फड़ हदीस ते कुरान दा। हशर च कम जिन्ने आना है उस दियां कर लो गुलामियां। बई आका दियां कर लो गुलामियां। अल्लाहु अकबर। हज़रात मोहतरम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी इत्तिबा मेरे पैगंबर दी पैरवी करोगे अल्लाह तुहाडे नाल मुहब्बत करेगा, प्यार करेगा। ते जिन्हां नाल अल्लाह मुहब्बत करदे ने अल्लाह ताला उन्हां नूं वेख के मुस्कुरांदे ने, अल्लाह उन्हां नूं वेख के तबस्सुम फरमांदे ने। आओ जरा हुण गौर करिया जे ओ केड़े खुश नसीब लोग ने जिन्हां नूं वेख के अल्लाह ताला तबस्सुम फरमांदे ने, जिन्हां नूं वेख के अल्लाह मुस्कुराण लग जांदे ने। पहला खुश नसीब बंदा जिन्हों अल्लाह वेख के तबस्सुम फरमाते ने। अल्लाहु अकबर। अकीदा तौहीद अपनाने वाला और अकीदा तौहीद ते डट जान वाला बंदा। लिहाजा मेरे मुसलमान भाइयों, फैसला बादियो और मेरी माओ बहनों गल सुनो, अकीदा तौहीद ते कदी कंप्रोमाइज़ नहीं करना, अकीदा तौहीद ते डट जाना है। अकीदा तौहीद पता है किस चीज़ का नाम है? अपने मालिक व खालिक नो ज़ात दे एतबार नाल भी वहदहू ला शरीक जानना, सिफात दे एतबार नाल भी वहदहू ला शरीक जानना, इबादत भी कल्ले रब दी करना। इनू अकीदा तौहीद बोलिया जाता है। अल्लाह ज़ात दे एतबार नाल भी कल्ला है, ओदा कोई शरीक नहीं। अपनी सिफात दे एतबार नाल भी कल्ला है, ओदा कोई सानी नहीं। अल्लाह इबादत दा हकदार भी कल्ला है। इबादत बदनी होवे फिर भी कल्ले अल्लाह दी, माली होवे फिर भी कल्ले अल्लाह दी। अल्लाहु अकबर। हज़रात मोहतरम कौली होवे फिर भी कल्ले अल्लाह दी। बदनी इबादत यानी सजदा रकूह अल्लाह दी बारगाह दे अंदर, कौली इबादत मन्नत मनोती अल्लाह दी बारगाह दे अंदर, माली इबादत नजरो नियाज अल्लाह दी बारगाह दे अंदर। अल्लाह दे इलावा कोई इबादत दा हकदार नहीं। इबादत कल्ले रब दी करनी है। इनू अकीदा तौहीद बोलिया जाता है। इस अकीदे ते डट जाना है, इस
عقیدے تے استقامت اختیار کرنی ہے۔ اللہ فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ اللہ رب العالمین فرماتے ہیں او لوگ جنہاں نے کیا ساڈا رب اللہ ہے، پھر بڑیاں آزمائشاں، بڑیاں تکلیفاں، بڑیاں ٹینشن آئیاں، مگر او ڈولے نہیں، استقامت اختیار کی تھی، ڈٹ کے اس عقیدے تے۔ اللہ رب العالمین دے فرشتے انہاں لوگاں واسطے بشارتاں لے کے آندے نے، خوشخبریاں لے کے آندے نے۔ اللہ اکبر، ذات محترم توجہ کرے آجے، غور کرے آجے، عقیدہ توحید تے ڈٹ جانا ہے۔ آقا فرماندے نے لا تشرک باللہ شیئا، میری امت دے لوگو اللہ دی ذات نال شرک نہیں کرنا، چاہے تسی کٹ دیتے جاؤ، جلا دیتے جاؤ، ذبح کر دیتے جاؤ، اللہ دی ذات نال شرک نہیں کرنا۔ کیوں؟ ان الشرک لظلم عظیم، شرک سب تو بڑا ظلم ہے۔ عقیدہ توحید تے زندگی گزارو، اے دنیا دیاں گلاں تو گھبراہ نہ جایا کر، لوگاں دے تانیاں تو پریشان نہ ہو جایا کر، مول پہ جان گے اللہ دے دربار اندر تیرے عقیدے دے۔ مسند احمد دی سیدی سے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ قیامت دا دن ہوئے گا، اللہ تعالیٰ لوگاں نو ایک چٹیل میدان وچ جمع کرن گے تے اللہ اکبر، دنیا تے بندہ جنوں اپنا الہ مند ہے، جنوں مشکل کشا مند ہے، اللہ تعالیٰ انہاں معبوداں نے باطلہ دے مجسمے انہاں دے سامنے کرن گے، لوگ اپنے اپنے معبوداں دے پیچھے دوڑن گے، جہنم دا ایندھن بنن گے، مگر عقیدہ توحید تے ڈٹ جان والے تے عقیدہ توحید تے زندگی گزارن والے لوگ کھڑے رہن گے، اگے قدم نہیں بڑھان گے۔ آواز آئے گی تسی اگے نہیں قدم بڑھان دے، اے کہن گے اسی کدوں قدم، اسی کیویں قدم بڑھائیے، ساڈے رب دا سانوں آرڈر ہی نہیں آیا، اللہ دا حکم ہی نہیں آیا۔ آواز آئے گی بڑے اپنے رب دے تابعدار ہو، اچھا دسو نہ اہل ایمان کیا اللہ دی ذات نو ویکھیا جے، اللہ دی ذات دا دیدار کیتا جے؟ اے کہن گے جی نہیں نہیں، اسی اللہ دی ذات دا دیدار جے تک نہیں کیتا۔ اللہ اکبر، آواز آئے گی اگر کائنات دا رب نور دے سارے پردے ہٹا کے تواڈے سامنے آ جائے، کیا تسی اللہ دی ذات نو پہچان لو گے، اللہ دی ذات نو سیان جاؤ گے؟ تے عقیدہ توحید والے اوتھے بھی رب دی توحید بیان کرن گے، کہن گے اسی ضرور پہچان لواں گے، اللہ اکبر، فوراً ہی پہچان لواں گے۔ آواز آئے گی بڑے عجیب بندے جے، ایک پاسے کہندے جے اسی اللہ نو ویکھیا ہی نہیں، دوجے پاسے کہندے اسی فوراً ہی پہچان لواں گے۔ کیویں پہچانو گے جنوں ویکھیا نہیں، کیویں پہچانو گے؟ تے عقیدہ توحید اپنان والے اس انداز نال اللہ دی توحید بیان کرن گے، کہن گے اسی ضرور پہچان لواں گے، کیونکہ ساڈے رب دی مثل ہور کوئی ہے ہی کوئی نہیں، اللہ تعالیٰ دی مثل ہی کوئی نہیں، اللہ دی نظیر ہی کوئی نہیں، جڑا ہے ہی بے مثل و بے مثال، انہوں لبن دی لوڑ نہیں پینی، آپ ہی پہچانی جائے گی وہ عظیم ہستی۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام فرماتے نے عقیدہ توحید والے جدو آقا اللہ تعالیٰ دی توحید بیان کرن گے، اللہ انہوں ویکھ کے مسکران لگ جان گے، اللہ انہوں ویکھ کے تبسم فرمان گے، واہ میرے بندے دنیا تے رہ کے بھی ازمائشاں برداشت کرتے رہے تے تانے برداشت کرتے رہے، آج بھی انہاں میرے بندیاں دا عقیدہ ہے اللہ دا کوئی ثانی نہیں، اللہ دے کوئی مد مقابل نہیں، اللہ انہوں ویکھ کے مسکران لگ جان گے۔ کنہوں؟ جنہاں دا عقیدہ ہے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، جتھوں منگدا نبی ہووے، جتھوں منگدا علی ہووے،
اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے. گل سنن والی جے میری مشکل مکاون لئی خدا دا نام کافی ہے. جدوں ہر شیخ رب دتی کتے جان دی لوڑ کا دیے. اور کوئی نہیں دے سکدا اور کوئی نہیں دے سکدا بھاویں نبی یا ولی ہووے. اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے. اج لوگ کہندے نے مولانا جڑا مرضی موضوع بیان کر دیو عقیدہ توحید ضرور بیان کر دیو. اے سن لو ذرا قابلی اسی عقیدہ توحید بیان کرنے ہاں. توحید اللہ دی ہر ویلے میں ایسے لئی سنانا وا. سارے در چھڈ کے ایک در تے اسے لئی سر جھکانا وا. کہ جاواں جد میں قبر اندر جاواں جد میں قبر اندر قبر میری سجی ہووے. اللہ ورگا ماشاءاللہ. اللہ مرزا صاحب نو صحت والی زندگی توحید دے نعرے لاندے ہی رہن. اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے. ایک بڑی خوبصورت دعا کرن لگا وا. اگر تانوں چنگی لگے تے آمین کہہ لیا جے. دعا منگدا میں مولا کے ساتھ سونے دا نصیب ہووے. پانی کوثر دا انج پیواں کہ بک سونے دا قریب ہووے. بک سونے دا قریب ہووے. کنے قریب ہووے؟ ہونٹ میرے لگے ہون ہونٹ تو ہاڈے لگے ہون تے سونے دی سونی تلی ہووے. اللہ ورگا اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے. جتھوں منگدا نبی ہووے جتھوں منگدا علی ہووے. اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے. پہلا خوش نصیب بندہ جنوں ویکھ کے اللہ تعالی تبسم فرما دے نے عقیدہ توحید تے ڈٹ جان والا بندہ. تے دوسرا خوش نصیب جنوں اللہ ویکھ کے تبسم فرما دے نے. حدیث پاک اندر آندا ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا بندہ سارا دن اپنے کام کاج دے اندر لگا رہا رات نو تھک کے گھر آیا اینو آرام دی ضرورت ہے. اللہ اکبر. اندے کول خوبصورت نرم بستر بھی موجود ہے. اندے کول خوبصورت بیوی بھی موجود ہے. ادھر نماز تہجد دا ٹائم ہو گیا. اس بندے نے اپنا بستر چھڈیا ہے اپنی خوبصورت بیوی تو الگ ہویا ہے. وضو بنا لیا ہے تے مصلی ڈھا لیا ہے. نماز تہجد پڑھن لگ جاندا ہے. اللہ اینو وی ویکھ کے مسکران لگ جاندا ہے. اللہ اینو بھی ویکھ کے تبسم فرما دے نے. نماز تہجد پڑھنے والا بندہ اللہ فرماتے نے فرشتیو میرے بندے نو اپنا آرام بھی بڑا پیارا میرے بندے نو اپنی بیوی بھی بڑی پیاری پر میرے نالوں ود کے پیارے نہیں. آ گیا اپنا آرام چھڑ کے آ گیا اپنی بیوی تو الگ ہو کے اور تکو نہ دی بیوی ستی پئیے رشتہ دار ستے پہنے بہن بھائی ستے پہنے بچے ستے پہنے مگر میرا بندہ میری
میری بارگاہ چ آنسو باندا پیا ہے، میرا بندہ میری بارگاہ چ سجدے کردا پیا ہے۔ اللہ فرماتے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما، اوے اللہ والیاں دیاں راتاں فیصلہ بادیا شراباں پیندیاں، جوا کھیلدیاں، فلماں ویکھدیاں نہیں گزردیاں۔ اللہ والیاں دیاں راتاں مصلیاں تے گزردیاں نے، اللہ والیاں دیاں راتاں سجدیاں چ گزردیاں نے، اللہ والیاں دیاں راتاں قیام وچ گزردیاں نے، رب دی بندگی وچ گزردیاں نے۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اے بندہ رات نو مصلی ڈال لیندا ہے، نماز تہجد پڑھن لگ جاندا ہے، اللہ انہاں نوں ویکھ کے تبسم فرماندے نے، اللہ انہاں ویکھ کے مسکران لگ جاندے نے۔ ویریو نماز تہجد پڑھیا کرو، اے اللہ دی بڑی لاڈلی عبادت ہے، لاڈلی عبادت۔ تسی اولاداں والے بیٹھے ہو، جڑا بچہ گھر وچ لاڈلا ہوئے نا، جدوں زد لا لیندا ہے پھر بابا جی نوں پاواں گوانڈیاں کول پیسے ادھارے پھڑنے پی جان، اے دی زد ضرور پوری کردا ہے۔ اے لاڈلی عبادت ہے۔ اگر چاہنا ہے اللہ مینوں اپنا مکان عطا کر دے، اپنی دکان عطا کر دے، اپنی سواری عطا کر دے، اللہ نیک بیوی دے، نیک اولاد دے، تے پھر رات نو مصلی ڈھا لیا کر تے لاڈ چ پے کے رب کولوں زداں لا کے منگیا کر، اللہ مینوں اپنا مکان چاہیدا ہے، اللہ مینوں اپنی دکان چاہیے، اللہ مینوں نیک اولاد چاہیے، اللہ مینوں اچھا کاروبار چاہیدا ہے۔ اوے لوکاں دے ترلے پان والیا کدی اپنے رب دا ترلا ماریا کر، لوکاں دیاں منتاں کرن والیا کدی رب دیاں منتاں کریا کر، لوکاں دے کنڈے کھڑکان والیا کدی اللہ دی بارگاہ چ سجدے کر کے رب کولوں بھی منگیا کر۔ لوگ کی کرن گے؟ ایک دن دین گے، 2 دن دین گے، 3 دن دین گے، پھر تینوں تانے مارن لگ جان گے، پھر تینوں گلاں سنان لگ جان گے۔ تے اللہ تے ہر بار کہندا ہے وقال ربکم ادعونی استجب لکم، وقال ربکم ادعونی استجب لکم، آؤ میرا بندہ مانگ میرے کولوں، کر میرے کولوں سوال۔ اللہ اکبر۔ افسوس دی بات ہے اسی رات 3 بجے تک فیس بک چلانے ہاں، واٹس ایپ چلانے ہاں، دیگر اپلیکیشن استعمال کرنے ہاں، موبائل تے وقت گزارنے ہاں، تے جدوں اللہ نو منان دا ویلا ہوندا ہے، رب کولوں منگن دا ویلا ہوندا ہے، ادوں خراٹے مارنے ہاں، ادوں اسی سو جانے تے خوابگاہ میں پہنچ جانے ہاں۔ ویر اٹھیا کر دی رات نو، آقا فرماندے نے پچھلی رات نو اللہ تعالیٰ پہلے آسمان تے آ کے آوازاں نان لگ جاندے نے، ہے کوئی میرے کولوں منگن والا، ہے کوئی میرے کولوں سوال کرن والا، ہے کوئی میرے کولوں معافی منگن والا، میں معاف کر دیواں، اولاد منگے میں اولاد دیواں، شفا منگے میں شفا دیواں۔ اللہ پہلے آسمان تے آ کے پکاردا رہیا، بلاندا رہیا، مگر تو آیا ہی نہ منگن واسطے۔ اللہ اکبر۔ ناکامی تے بدقسمتی ساڈی، اللہ بلاندا رہیا سی، آئی کوئی نہ اللہ دے دربار اندر۔ ویر اٹھیا کرتے آیا کر اللہ دی بارگاہ دے اندر۔ اللہ اکبر۔ فیصلہ بادیو میرا اللہ بڑا ہی غفور الرحیم ہے، جاننا ہے اللہ عالم الغیب ہے، اللہ سینے دے چھپیاں رازاں نو جاندا ہے، اللہ دے علم اندر ہے۔ فیصلہ باد والیاں دن دے اجالے چ زنا وی کیتے نے، بدکاریاں وی کیتیاں نے، فحاشیاں بھی کیتیاں نے، شراباں بھی پیتیاں نے، لوکاں دے حق بھی مارے نے۔ جاننا سال اندر ایک رات بھی انج دی نہیں کہ اللہ پہلے آسمان تے آ کے آوازاں نہ ماردا ہوئے، ہے کوئی میرے کول منگن والا، ہے کوئی میرے کول سوال کرن والا۔ اوے دن دے اجالے چ پاپ کرن والے پاپیا ہونی آ جا رات دی طریقے چ معافی منگ، میں تیرے پاپ تو چھڈاں، آؤ میرا بندہ میرے کول توبہ کر لے، میں تینوں معاف کر چھڈاں۔ اللہ بلاندا ہے، اسی آندے نہیں، آیا کر اللہ دی بارگاہ اندر، نماز تہجد پڑھیا کر، اللہ تہجد پڑھن والے نال پیار کردا ہے۔ اللہ اکبر۔ تہجد پڑھ کے رب کول منگیا کر میری بہنا، تہجد پڑھ کے اللہ کول سوال کریا کر۔ اوے رب سونا کرم بے مثال کر دے، اللہ سونا کرم بے مثال کر دے، معافی منگو تا معاف لجپال کر دے، کوئی منگے تا سیو مالا مال کر دے۔
کوئی منگے تاں سیو مالا مال کر دے دن چڑھ دیاں جویں تارے چھپ جاندے نے دن چڑھ دیاں جویں تارے لک جاندے نے او دی زندگی چوں ایویں دکھ مک جاندے نے او دی زندگی چوں غم ایویں مک جاندے نے کدی زندگی وچوں جیڑا کلے اللہ تو سوال کر دے جیڑا کلے اللہ تو سوال کر دے کوئی منگے تاں سیو مالا مال کر دے بھی کوئی منگے تاں سیو مالا مال کر دے انہوں کیرا فقیری نہیں پا سکدی انہوں کیرا فقیری نہیں پا سکدی کدی بھوک او دے ویڑے نہیں آ سکدی کی دے ویڑے جنوں میرا اللہ خوشحال کر دے جنوں میرا اللہ خوشحال کر دے کوئی منگے تاں سیو مالا مال کر دے اللہ تاڑیاں محبتاں قبول فرمائے توجہ فرماؤ اللہ اکبر دوسرا خوش نصیب بندہ جنوں ویکھ کے اللہ تبسم فرما دینے نماز تہجد پڑھنے والا پڑھیا کرو اللہ گناہ بھی معاف کرے گا اللہ جہنم دی آگ تمہیں محفوظ کر لے گا اللہ جنت دا وارث بنا چھڑے گا اعمال ایسے کہ اللہ مسکرائے تیسرا خوش نصیب بندہ جنہوں اللہ ویکھ کے تبسم فرما دینے تیسرا خوش نصیب بندہ احسار کرنے والا احسار پتہ ہے کنوں کیا جاندہ ہے اللہ فرما دینے وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ لو کان بہم خصاصا ومن یوق شح نفسه فاولئک هم المفلحون مولا کریم فرما دینے او میرے پیارے بندے اللہ اکبر جڑے اپنی ضرورت دے باوجود بھی دوسریاں دے کام آندے نے اپنی ضرورت دے باوجود بھی لوگاں نال خیر خائی کر دینے اپنی جان تے لوگاں نو ترجیح دیندے نے او لوگ جنہاں نو اپنے نفس دی خواہشات تو محفوظ کر لیا گیا اے تے کامیابیاں پان والے لوگ نے احسار دا مطلب ہے بندے نو خود نو بھی ضرورت ہے بندہ خود بھی حاجت مند ہے مگر بندہ کہندا ہے چل میں اپنے بھائی دے کام آنا میں اپنی بہناں دے کام آنا میں محلے دار دے کام آنا ہمسائے دے کام آنا دوسرے نو ترجیح دین والا بندہ میرے بھائیو احسار کرنے والے بن جو اللہ احسار کرنے والے نال محبت کردا ہے پیار کردا ہے جذبہ احسار رکھن والے نال اے عید دے دن قریب قریب آ رہے نے تسی اپنے بچیاں واسطے کپڑے لینے تسی اپنیاں بیٹیاں واسطے کپڑے لینے بیویاں واسطے کپڑے لینے میرے بھائیو ایتھے جناب جتھے اپنے بچیاں واسطے لے اوتھے ویکھو محلیاں دے اندر کئی یتیم بچے انج دے ہونے نے جنہاں نو کپڑے لے کے دین والا کوئی نہیں تسی خیر خواہ بن جاؤ انہاں نو بھی لے کے دیو کئی بیوہ عورتاں ایسیاں ہونیاں نے جنہاں تے سر تے شفقت دا ہاتھ رکھن والا کوئی نہیں ایسیاں بیوہ عورتاں بہناں نو اللہ اکبر کپڑے لے کے جتیاں لے کے راشن لے کے دیو اللہ تعالی انہاں کماں چ بڑے راضی ہوندے نے احسار کرنے والا بن جائے احسار کرنے والا اللہ اکبر اللہ تینوں استطاعت دیتی ہے تو قربانی کرنی ہے ضروری نہیں
10 قربانیاں تو کلے نے کرنیاں نے. اگر اللہ نے استطاعت دیتی ہے کسی غریب نو ایک قربانی دا جانور لے کے دے, کسی ایسے علاقے چ لے کے دے جنہاں نو ضرورت ہے, جتھے تسی اپنے آپ تے خرچ کرنا ہے, جتھے تسی اپنیاں قربانیاں تے خرچ کرنا ہے, ایتھے غزہ دے مظلوم مسلماناں دا بھی خیال کرنا ہے, ایتھے انہاں بچیاں دا بھی خیال کرنا ہے جڑے کئی دناں تو فاقے دے اندر نے, ایتھے انہاں ماواں دا بھی خیال کرنا ہے جنہاں دے بچے, جنہاں دے خامد, جنہاں دے بیٹے اللہ اکبر ملبیاں دے نیچے آ کے دنیا فانی چھڑ کے چلے گئے نے. انہاں لوگاں دا بھی احساس کرنا ہے, احسار کرنے والے بن جو احسار کرنے والے. وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. جذبہ احسار پیدا کرو اپنے دل دے اندر. مگر ساڈا معاشرہ ہی بدل گیا ہے, ساڈے بندیاں دا مائنڈ ہی چینج ہو گیا ہے. بندیاں نے دکاناں تے تویز لکھ کے لایا ہوندا ہے, ایک آدھ ہی لایا آندا میری دکان بہتی چلے تے نال دے دی بند ہو جائے. اے مسلمان ہے, اینو پوچھ لو تے کہے گا جنت دی فرنٹ سیٹ ساڈی ہے تے کری کی بیٹھ. اچھا تو تویز نال کسی دی روزی بند کر دیں گا, تو تویزاں نال روزیاں بند ہوندیاں. وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ. رزق دے فیصلے اللہ آسمان تے کردا ہے. جے تویزاں نال روزیاں بند ہوندیاں تے پھر سانوں تا کھ بھی نہیں سی لبنا. او بھائی اپنا عقیدہ نہ خراب کر, او دا کچھ نہیں جانا, تیرے ایمان دا بیڑا غرق ہو جانا. حسد وچ ماریا پیا. یاد رکھی فقیر دا جملہ, جیدے نال حسد کیتا جائے اللہ انہوں عزیز مصر بنا دیندا ہے, تے جڑا کرے انہوں اللہ منگن ٹور دیندا ہے, اللہ انہوں فقیر بنا دیندا ہے. حسد نہ کریا کر بلکہ احسار کریا کر. کدی میری تیری پہچان احسار سی, کدی ساڈا ایک کردار ویکھ کے جذبہ احسار ویکھ کے لوگ کلمہ پڑھ لیا کردے سن. حضرات محترم مرکزی جمعیت اہل حدیث پاکستان دی طرفوں 106 راوی روڈ تو ایک مجلہ رسالہ چھائے ہوندہ اہل حدیث دے نام تو. حضرات محترم او دی اندر میں ایک مرتبہ واقعہ پڑھیا. امریکہ دے ایک جوڑا نویں شادی ہوئی, او سیر دے بہانے ہنی مہم دے ارادے نال او جناب ترکی دے علاقے اندر آ گئے. سیر کردیاں کسے پنڈ تھاں تے دیہات اندر رات پہ گئی. پریشان ہو گئے, کوئی ہوٹل نہیں ملدا, رات کتھے گزارنی ہے. اللہ اکبر لوگاں نوں پوچھیا, انہاں کہا جی بڑی دور دا دیہات ہے, بیک ورلڈ علاقہ, ایتھے ہوٹل کتھوں ملے گا. ایک مسلمان نوجوان نال ملاقات ہوئی, کہنے لگے یار اسی پردیسیاں پریشان میاں بیویاں, ایتھے رہائش واسطے جگہ کوئی نہیں, مہربانی کرو نا سانوں کتے رات گزارن دا جناب جگہ دے دیتی جائے. مسلمان کہنے لگا بھائیو میرے بھائی جان میرے کول تواڈے واسطے رہائش موجود ہے, مگر میرے گھر اندر رہائش ہے, ہوٹل نہیں دبے گا. انہیں کیسی مجبوراں گھر لے چلو, لے کے آیا, جویں دا کھانا لبیا کھلایا. اینج کر کے میاں بیوی نو بستر دیتا ہے کمرے اندر, وہ آرام کرن لگ گئے. صبح اٹھے نا ویکھیا گھر والے گھر ہی کوئی نہیں, کتھے چلے گئے. باہر نکل کے ویکھیا ایک چھوٹا جا درخت ہے, اس درخت دے نیچے بستر لگے ہے. اے بندہ آپ بھی ستا پیا ہے, اے دی بیوی بھی ستی پئی ہے, اے دے بچے بھی ستے پے نے. وہ حیران ہو گئے مہمان, انہاں کہا جی کی بنیا ایتھے کادے لئی ستے پے جے. انہیں کہا کچھ بھی نہیں. پھر کیوں ایتھے ستے ہو؟ انہیں کہا جی ماڑے بندیاں غریب بندیاں, ایک کوئی چھوٹا جا کمرہ ہے, اوتھے تسی میاں بیوی سو گئے, اسی اس درخت تھلے آ کے سو گئے. انہیں کہ یار انج کسے واسطے کون کردا ہے, انج تے سکے بھرا بھی نہیں کریا کردے. نہ تہاڈا ساڈا مذہب ایک ہے, نہ وطن ایک ہے, نہ برادری ایک ہے, نہ کوئی لہن دین اجنبی بندیاں, ساڈے واسطے اتنی بڑی قربانی تسی کیویں دتی؟ انہیں کہا جی کیڑی ایڈی وڈی قربانی ہے, سانو نبی پاک دا درس ہے, ساڈے نبی دا جناب شیوا ہے. مہمان آ جائے نا احسار کرنا ہے, مہمان آ جائے ترجیح دینی ہے. وہ کہنے لگا تسی ہوندے کون ہو؟ انہیں کہا جی اسی اللہ دی رحمت نال مسلمان ہونے آ. انہیں کہا جی مسلمان ایڈے خیر خواہ ہوندے نے تے اج تو بعد اسی بھی مسلمان ہونے آ. اگر مسلمان ایڈے چنگے ہوندے نے پھر اسی بھی مسلمان ہونے آ. انج دا کردار بنا,
انج دا احسار پیدا کر جذبہ احسار رکھن والے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انج جذبہ احسار سی صحابہ دے اندر اللہ اکبر ایک دن نا سیدنا حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ انج کر کے جناب کھانا کھان لگے صحابہ کرام بھی دیگر موجود نے تے صحابہ کھانے اکثر کٹھا بہ کے کھانا کھاندے سے اسی تے کراہت محسوس کرنے نا اندے نال بیٹھ کھاواں اندے نال کھاواں صحابہ کٹھے بیٹھے جڑا برتن آیا نا سالن والا اس برتن دے اندر ایک بوٹی تے سارا ہی شورا ہن جہدے سامنے بوٹی ہوئے ہاتھ لا کے دوسرے دے سامنے کر دے میں نہیں کھانی میرا بھائی کال ہے تے ساڈے تے برتن چوک کے مثالاں دیندے نے بھی ساڈے پنڈوں انج نہر جاندی جے بھی وہ مال سارا میرے والے پاسے آ صحابہ کرام کھانا کھا رہے نے تے ایک دوسرے دے اگے بوٹی کر رہے ساڈے مسلمان اے تھے کسی دعوت ولیمہ تے چلے جاؤ نا میں اتنے بڑے پینٹاں کوٹاں والے بھی ویکھے جدوں آواز آندی نا بھی روٹی کھل گئی ہے اللہ جاندا بندے بھی کھل جاندے انج روٹی نو پی جان گے بھی اج ہی لبھی ہے بعد کہڑی لبنی ہے کدی وہ بھی پا لین گے یہ بھی چیز لے لین گے وہ بھی 20 طرح دیا چیزاں جمع کر لین گے اینی ڈھیر لا لین گے تے پھر 2-4 لقمے لا کے اتنے ہی خراب کر کے سٹ جان تے جاندے ہو یہ بھی کہن گے بھی ایڈی چنگی بھی نہیں سی پکی ماشاءاللہ تسی ماشاءاللہ کھان ہی پہنچے سی اتنے او بھائی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تو کھانے کدی یہ بھی نہیں نکالیا اس باپ دی زندگی دا سرمایہ پاواں لگ گیا ہوئے اس روٹی تو کہہ چھڑیا کھا پی کے بھی ایڈی چنگی نہیں پکی بھائی احساس کریا کر احسار کریا کر اینو روکے ہو بھائی مینوں ہی نہ لے کے اٹھ جائے اللہ تو برکت دے بیٹھ جاؤ بیٹھ کے سن جزاک اللہ اللہ تعالیٰ تو برکت دے بیٹھ کے سنو پھر صحابہ کھانا کھا رہے نے تے برتن دے وچ بوٹی ہے سارے ایک دوسرے دے سامنے کر رہے سارے ایک دوسرے دے سامنے جزاک اللہ اللہ ہدایت دے سانو سارے کھانا کھاندیاں سارے صحابہ نے سیر ہو کے کھانا کھا لیا گل سنو سارے صحابہ نے کھانا کھا لیا تے بوٹی اجے وچ پئی سارے کھڑے ہو گئے بھی بوٹی کنے کھانی ہے تے ایک بندہ گل سنو ایلی کرنا بڑا سوکھا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ دی سیرت تے بھی غور کرو ایک صحابی کہنے لگا جناب علی تسی امیر المومنین جے تسی حضور دے داماد جے تسی کھا لو فرماندے نے میں حضور دا داماد دا تے کی مطلب ہے تہاڈا سارے دا حق کھا جا ایتھے تے جڑا سکی دھی دا کھادی بیٹھا ہے نا وہ بھی کہندا ہم علی والے ہیں جڑا سکی بھین دے 2 مرلیاں تے قبضہ کر کے بیٹھا ہے وہ بھی کہندا ہم علی والے ہیں تے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ کھانے دے اندر بوٹی دے ایک ٹکڑے دے اندر کسے دا حق کھان واسطے تیار نہیں ہے اس قدر جذبہ ہے سارے دل اندر بوٹی چکی جننے لوگ نے انہیں حصے بنائے انہیں ٹکڑے کیتے تقسیم کر دیتی ہے وَيُوسِرُونَ عَلَىٰ انفسہم ولو کان بہم خصاصہ حضرات محترم احسار کرنے والے بن جو آخری باتاں تے میرا سلام ہے حدیث پاک صحیح بخاری مسلم دے اندر ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ اکبر این کر کے مدینہ طیبہ دے اندر میرے پیغمبر کو ایک مہمان آیا اللہ تانوں بھی مدینے لے جائے مدینے جانا جے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے اے چھوٹا جا ننھا منہ بچہ ہے یہ دی بڑی خواہش سی بھی یہ نظم ضرور سنانی لے بھی سن لے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے گل سننے والی جے تیرا غرم مولا
بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا مینوں حجر اسود دے بوسے دلا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں سجدے چ پے کے تے تینوں مناواں میری آس مولا کریم آف مولا میری آس مولا کریم آف مولا میرے سارے عیباں تے پردے تو پا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے بڑا خوبصورت جملہ ہے روزے چ لیٹے نے رل یار جیڑے انوکھے جہانوں سیو پیار تیرے انوکھے جہانوں سیو پیار تیرے سیو پیار تیرے وفادار یاراں تے حبدار پیاراں تے خواباں چ سانوں تو مکھڑے وخا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے مدینہ طیبہ دے اندر نبی پاک علیہ السلام کو مہمان آیا اللہ دے نبی کئی دنہ طوفان کے اندر بھوک بڑی لگی ہے مینوں کھانا کھلا دیتا جائے تے میرے رحیم و کریم آقا رعوف و رحیم آقا نبی پاک علیہ السلام فرما میرے صحابہ پتہ کرو نا میرے گھروں کوئی کھان واسطے چیز مل جائے نبی پاک علیہ السلام دے 9 حجرے 9 گھر سارے گھراں چوں پتہ کیتا گیا ہے اللہ دی مرضی ہے ایک کھجور بھی کھان واسطے نہیں لبی اللہ اکبر صحابی واپس آیا کہندا اللہ دے نبی کوئی چیز کھان واسطے نہیں مدینے چ قید پیا ہویا ہے تواڈے کسے گھر اندر کوئی چیز کھان واسطے نہیں میری بہن ایک درس دینا چاہنا وا تیرا بھائی تینوں ایک پیغام دینا چاہندا ہے دن ماڑے چنگے آ جان نہ شکریہ نہ کریا کر شکوے گلے نہ کریا کر مینوں تیرے گھروں لبائی کی ہے میں تیرے گھر آ کے کھٹیا ہی کی مینوں تے میرے ماپیاں پتہ نہیں تیرے چ ویکھیا ہی کی نام ہے نا او چنگے دناں تے ہر کوئی بھائی وال بن جاندا ہے گل تے ادوں ہی مزہ آندا ہے نا جدوں بندے تے اوکھا وقت آ جائے تے زندگی دا ساتھی نال کھڑا ہوے اے ویکھو نبی پاک علیہ السلام دیاں 9 بیویاں حیات نے تے 9واں دے گھر کھان نو کھجور بھی کوئی نہیں انسان نہیں سن انہاں دیاں ضرورتاں نہیں سن بھوک نہیں سی لگدی امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمادیاں نے حضور دے گھر 2 مہینے تک چولہا ہی نہیں سی جلیا کردا وہ پھر بھی اللہ دے شکر گزار اسی 3 ٹائم چنگا کھا کے بھی نہ شکرے بیٹھے مگر یاد رکھو لا ان شکرتم لازیدنکم ولا ان کفرتم ان عذابی لشدید جڑے شکر کرن اللہ انہاں نوں ہور دیندا ہے تے جڑا نہ شکرے بن جان اللہ انہاں نوں تنگ کر دیندا ہے شکر گزار بنو فراخ دل ہو جاؤ نبی پاک علیہ السلام نے فرمایا کون ہے میرا یار جڑا اس مہمان نو کھانا کھلائے سیدنا حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے اللہ دے نبی میں لے کے جانا وا میں مہمان نو کھانا کھلانا کار لے کے چلے گئے تے بیوی نو کہن لگے کرما والیے کھانا دیا اللہ اکبر اے جناب نبی پاک دا مہمان ہے اینو بھوک بڑی لگی ہوئی ہے اے دے واسطے کھانا تیار کر بیوی کہن لگی میرے سر دے تاج تانوں پتہ ہے نا مدینے چ قید پیا ہویا ہے کھانا تے ساڈے گھر بھی کوئی نہیں چند لقمے کھانا بچیا ہویا ہے میں سوچیا سی اسی بھوکے سو جاواں گے تے اولاد دے منہ وچ 2 لقمے آ جان گے بچے 2 لقمے کھا لین گے کہن لگا کوئی گل نہیں اج بچیاں نوں بھوکیاں ہی سلا دے
مہمان بھوکا نہیں جانا چاہیے۔ یار کیسے عظیم لوگ نے، ماں باپ اپنے منہ دے لقمے بھی اپنی اولاد دے منہ چپا دیندے نے، مگر ایک انج دے عظیم لوگ نے انہیں اپنے بچیاں نو تھپکیاں دے کے لوہریاں دے کے بھوکیاں سوا دیتا تے مہمان واسطے کھانا لا دیتا ہے۔ کھانا کھان لگے تے بیوی کہن لگی میرے سر دے تاج تسی بھی نال بیٹھنا ہے تے کھانا تھوڑا ہے تسی بھی کھاؤ گے، مہمان پھر بھوکا رہ جانا ہے۔ آدھا کوئی گل نہیں، بہانے نال تو دیوا بند کر دے، میں اندھیرے چ اونجی منہ کھلائی جاواں گا، مہمان رج کے روٹی کھا لوے گا۔ انج دیاں مثالاں میں کتھوں لے کے آواں؟ اج دے معاشرے اندر اتنا جذبہ اثار، صحابی آپ بھی بھوکا ہے، اندی بیوی بھی بھوکی ہے، اندے بچے بھی بھوکے نے، آپ اونجی منہ کھلائی جاندا ہے۔ اج سانو اللہ تعالی نے چنگا بھلا نوازیا ہے، اسی کدی خیال نہیں کیتا کہ ساڈے بھرا دے گھر راشن بھی ہے کہ کوئی نہیں، ساڈی بہناں دے گھر ضروریات زندگی دا سامان بھی ہے کہ کوئی نہیں، ساڈے ہمسایاں دے گھر پتہ نہیں کھانا بھی بنیا کہ نہیں بنیا، اسی کدی خیال نہیں کیتا۔ اللہ اکبر میرے ویریو، خیال کریا کرو، احسار کرنے والے بن جو۔ نبی پاک علیہ السلام دا صحابی آپ پونجی منہ ہلا رہا ہے، مہمان نے کھانا کھا لیا، انج نبی پاک دے نال ملاقات ہوئیاں نے تے اللہ دے نبی مسکرا کے فرماندے نے اے ابو طلحہ، رات تو تے تیری بیوی نے جڑا عمل کر کے وکھایا ہے اللہ نو ایڈا چنگا لگیا ہے، تہاڈا جذبہ اثار ویکھ کے اللہ مسکرائی جاندا سی۔ اللہ تن ویکھ کے تبسم فرما رہے سن، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اللہ اکبر، اللہ پیار کردا ہے انہاں نال جڑے احسار کرنے والے ہون۔ نمبر 4 آخری بات، حضرات محترم اللہ انہوں بھی ویکھ کے مسکراندا ہے جڑا اللہ واسطے اپنے ہتھاں نوں کھول دیندا ہے، یعنی اللہ دے رستے اندر صدقہ کرنے والا، خیرات کرنے والا، رب دی راہ چ خرچ کرنے والا بندہ۔ اللہ فرماتے نے فرشتیو میرے بندے نو مال بڑا پیارا، انہیں بڑی محنت نال کمایا، بڑی مشقت نال کمایا، مگر میرے تو پیارا نہیں ہے۔ جدوں میرے رستے دی بات آندی ہے ادوں کھل کے خرچ کردا ہے، مدارس تے خرچ کردا ہے، مساجد تے خرچ کردا ہے، یتیماں تے خرچ کردا ہے، مسکیناں تے خرچ کردا ہے، بیوہ عورتاں تے خرچ کردا ہے، قربانی دے جانور خرید کے اللہ دے رستے ذبح کردا ہے۔ میرے رستے دے اندر مال لٹائی جاندا ہے، مینوں اور عطا کیتی جانا وا۔ اللہ مسکراندا ہے اس بندے نو ویکھ کے جڑا بندہ رب دی راہ چ صدقہ کرے، ہتھاں نوں کھول دیندا ہے۔ اللہ اکبر، فراخ دل ہو کے خرچ کردا ہے۔ لہذا میرے مسلمان بھائیو، فراخ دل ہو جو تے اللہ دے رستے چ خرچ کرنے والے بن جو، اللہ تنوں ویکھ کے مسکرا دین گے، اور اللہ جنوں ویکھ کے مسکرا دیندے نے اللہ اون دے گناہ سارے معاف کر دیندے نے، اللہ انہوں جہنم تو آزاد کر دیندے نے۔ لہذا اللہ دے رستے چ مال خرچ کرنے والے بن جو۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین تے اللہ ایویں راضی نہیں ہویا، انہاں نے مال بھی رب دے رستے چ لٹایا ہے، انہاں جاناں بھی رب دے رستے چ لٹائیاں نے۔ تاں ہی تے اللہ رب العالمین فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ ترجمہ کرا، ترجمہ تے گل ختم کرا، اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے، اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ نبی دے اشاریاں تو قربان ہو گئے، آقا دے اشاریاں تو قربان ہو گئے، جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے، گھر بار دینیوں تو وار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ گل سننے والی جے، حبشی نو ویکھ لو ذرا نی جے ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا نی جے ڈولیا، بل دے انگاریاں تے ہولی نہیں جے بولیا، بل دے انگاریاں تے ہولی نہیں جے بولیا،
کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آخری شعر ایڈا پیار والا سینے ٹھر جان گے سن کے اوے سفراں دے وچ جن موڈیاں تے چایا ہے ایڈا پیار والا شعر تواڈے سینے ٹھر جانے نے کئیاں دے سڑ بھی جانے نے ایڈا وڈا شعر بھار بڑا ہے شعر وچ اللہ اکبر سفراں دے وچ جن موڈیاں تے چایا ہے سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا ہے سفراں دے وچ جملہ بڑا وڈا آن لگا تسی آپے کہنا سبحان اللہ سفراں دے وچ جن موڈیاں تے چایا ہے سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا ہے یار نہیں جگایا ہے آج بھی توجہ کرے آجے آج بھی آقا جی دے نال ستے نے آج بھی مدنی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے قل ان کنتم آدھنا لوگ تھکے پہ گرمی بہت زیادہ ہے پھر انشاءاللہ اللہ تعالیٰ تہاڈا بیٹھنا قبول فرمائے اور اللہ رب العالمین سانو ساریاں نو دین تے ثابت قدم رکھے اور اے اعمال جڑے دسے نے اللہ اپنان دی توفیق عطا فرمائے اے جی 13 جون بروز جمعۃ المبارک درس قرآن بعد از نماز مغرب یہ میرا لے آئے تسی اچھا 13 جون مینوں یاد کوئی نہیں جی ویسے اچھا 13 جون بعد بروز جمعۃ المبارک انشاءاللہ درس قرآن ہوئے گا جامعہ مسجد القادسیہ انشاءاللہ میں انشاءاللہ درس قرآن دیاں گا اگر وعدہ ہویا ہے تو اچھا بندے نا گرمی حبس دے وچ تھکے ساڈے گھر وی چھاں ہوندی سی ویڑے بیٹھی ماں ہوندی سی ساڈے گھر وی چھاں ہوندی سی جتھے جتھے قدم سی رکھ دی جتھے جتھے قدم سی رکھ دی جنتاں ورگی تھاں ہوندی سی ساڈی وی ایک ماں ہوندی سی ساڈے گھر وی چھاں ہوندی سی ساڈے گھر وی چھاں ہوندی سی جیڑی وی زدے لا لیندا سا جیڑی وی زدے لا لیندا سا ماں والوں نا ہوندی سی ساڈی وی ماں ہوندی سی ساڈے گھر وی چھاں ہوندی سی اور پوچھدی رہندی سی روٹی دا پوچھدی رہندی سی روٹی دا نہیں سی کھاندا تاں روندی سی بیماراں واسطے فوج جوان لوگاں واسطے دعا فرمائیں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین
یا اللہ جتنے مسلمان پریشان حال نے سارے دیاں پریشانیاں دور فرما یا اللہ کشمیر فلسطین غزہ دے مظلوم مسلماناں دی غیبی مدد فرما یا اللہ جننے مسلمان ساڈے آباء و اجداد چھوٹے بڑے عورتاں مرد فوت ہو گئے سارے اہل ایمان دیاں قبراں نو جنت دا باغ بنا دے جتنے علماء دنیا چھڑ کے چلے گئے امیر محترم پروفیسر ساجد میر صاحب سمیت تو سارے دی مغفرت فرما اللہ جننے مسلمان بیمار نے ہسپتالاں اندر گھراں اندر میری مجلس اندر عورتاں مرد بچے بوڑھے اللہ تو سارے انو صحت کاملہ عاجلہ عطا فرما ساڈے محترم حکیم محمد سعید صاحب بیمار نے اللہ تو اپنی رحمت نال مکمل صحت عطا فرما جتنے مسلمان بیمار نے اللہ تو سارے دی خیر فرما اللہ جنہیں بے اولاد نے نیک نرینہ صالح اولاد عطا فرما بھائی وقاص صاحب دیگر احباب جنہوں نے انتظام و اہتمام کیتا ہے اللہ انہاں دیاں کاوشاں قبول فرما لے اللہ سونیا جنہیں گرمی دی شدت دے باوجود تیرے گھر چ میرے بھائی آئے ماما بہناں آئیاں اللہ انہاں دا آنا قبول فرما ذریعہ نجات بنا دے اللہ میں جو کچھ بیان کیتا ہے عمل دی توفیق عطا فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار رب ارحمہما کما ربیانی صغیرا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا اللهم إني أسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا